حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دے وصال تو بعد یزید پلید نے جدو شخصی حکومت سنبھال لی نا تخت نشین ہو گیا کہ انہیں مدینہ طیبہ دے گورنر ولید بن عقبہ وال پیغام بھیجیا خط لکھیا تے بھیج دیتا تے کہندا ولید 4 بندے مین نے مدینہ طیبہ وچ جنہاں کولوں مینوں خطرہ ہے انہاں دے کولوں بیعت لینی لازمی اے نہ ہوئے کہ لوگ انہاں دی بیعت شروع کر دے ایک نام انہیں لیا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دوسرا نام انہیں لیا عبداللہ ابن زبیر دا تیسرا نام انہیں لکھیا عبد الرحمن بن ابو بکر دا چوتھا نام انہیں لکھیا عبداللہ ابن عمر دا انہیں کیا جلدی کر انہاں 4 بندیاں کولوں میری بیعت لے اگر کوئی انکار کر دے تو دا سر قلم کر دے ولید بن عقبہ کل جدو خط پہنچیا تے آپ محب اہل بیت سن ولید بن عقبہ آپ نے اپنے نائب نالنا جدا نام مروان ہے او دے نال مشورہ کیتا کہ یزید دا اے خط آیا تے کی کرنا ہے انہیں کہا ٹھیک ہے بالکل انجی کرو تسی انجی کرو پیغام پہ جو انہوں نے بلا لو جو بیعت کر دے نہیں تے ٹھیک ہے جے بیعت نہیں کر دے تے انہوں نے سر قلم کر دے حضرت ولید بن عقبہ فرما دینے و ظالمہ تینوں حیا نہیں آئی کنہ دے قتل تے میں نوک سارے ہیں آپ نے فرمایا اس گورنرینوں میں جوتے دی نوک تے رکھنا میں نے انج دی گورنری نہیں چاہی دی میں انہاں نو قتل کدے بھی نہیں کر سکتا او میرے نبی دی آل ہے تینوں پتہ نہیں انہاں دے فضائل کی نے انہاں نو نانا کریم کندیاں تے بٹھان دے رہے نے انہاں واسطے انہاں دے نانا جان سجدے لمبے کر دیں دے رہے نے عزیزان گرامی بالآخر پیغام بھیجا گیا مدینہ طیبہ دے گورنر دی طرفوں امام علی مقام نے رات عشاء دی نماز پڑھ چکی نے تے قاصد گیا میرے امام علی مقام دی بارگاہ وچ جا کے آندا حضور توانوں گورنر مدینہ نے طلب کیتا ہے آپ نے فرمایا تو چلتے سی آنے تو چلا جاتے سی آنے قاصد پھر تھوڑی دیر تو بعد آ گیا حضور جلدی آؤ آپ نے فرمایا آ جانے میرے امام علی مقام نے عبداللہ ابن زبیر میں بلا لے آئے فرمایا عبداللہ ابن زبیر جلدی آؤ گل کوئی خطرناک ہے مینوں انج لگدا ہے معاملہ کوئی خطرناک ہے جرا رات دی طریقی اندر ولید نے اچانک پیغام بھیجے آئے عزیزان گرامی حضرت عبداللہ ابن زبیر جلدی نہ لا گئے نے میرے امام علی مقام نے دیگر صحابہ نو بھی بلا لے آئے دیگر اصحاب رسول بھی آ گئے نے امام علی مقام فرمان لگے ایس ویلے پیغام یزید دی طرف شاید پیغام آیا جب ولید بن عقبہ نے جلدی نل بھیجے آئے میرے امام علی مقام سمجھ گئے نے آپ نے 30 نوجوان اپنے نال لے لینے جڑے مسلح نے فرمایا تسی باہر کھڑے آئے ہو آجے میں اندر جاواں گا جدوں میں آواز اچھی کراں تسی جلدی نال اندر آ جائے آجے پھر جری ہوئی ویکھی جائے گی عزیزان گرامی میرے امام علی مقام گئے نے ولید بن عقبہ امام علی مقام دے ادب و احترام واسطے تعظیم نواسہ رسول واسطے جلدی نل کھڑے ہو گئے نے حسین آؤ بیٹھو فرمایا کیویں بلایا جے ولید بول کے آندا حسین آقا اے خط ناپی ویکھ لو یزید دی طرفوں بیعت دے مطالبات نے یزید بیعت منگدا پیا وے میرے امام علی مقام نے فرمایا اے ولید بن عقبہ سنیا جے بڑی توجہ نال او یزید دی میں بیعت کیویں کراں
جڑا تاریک الصلاۃ جڑا نماز نہیں پڑھدا میں اودی بیعت کیویں کر سکنا وا او جڑا بندراں دی تے کتیاں دی لڑائی کران والا ہے میں اودی بیعت کیویں کراں جڑا شراب پین والا ہے میں اودی بیعت کیویں کراں جڑا بیٹی نال نکاح نوں جائز قرار دین والا وے میں اودی بیعت کیویں کراں جڑا زانی تے شرابی ہے میں اودی بیعت کیویں کراں عزیزان گرامی میرے امام عالی مقام نے انکار کر دیتا ہے فرمایا میں اودی بیعت ہرگز نہیں کراں گا میرے امام عالی مقام اتوں واپس آ گئے نے جدوں واپس آ گئے نے تے حضرت ولید بن عقبہ جڑا نائب ہے جدا نام مروان ہے او بول کے آندا ہے اے ولید حسین نو جان کیوں دتا بیعت نہیں سو کیتی تے سر قلم کر دینا سی جان کیوں دتا جناب ولید بن عقبہ کہندے نے اوے ظالماں اوے کدے قتل تے پہ اکسانا ہے جدی زبان نو میرے مصطفیٰ چوس دے رہے نے اوے کدے قتل تے مینوں اکسا رہیا وے جرا آوے نانا خطبہ چھڈ دیندے نے اوے کدے قتل تے پہ اکسانا وے جرا بچپن چ روے میرے نبی فرماندے نے مینوں تکلیف ہوندی ہے عزیزان گرامی مختصر کرویا وا میرے امام علی مقام واپس چلے گئے نے بالآخر یزید دی طرفوں بیعت دے مطالبات دے خط آندے رہے نے ولید بن عقبہ نے اپنے قاصد نوں بھیجیا راز وچ گل رکھ کے فرمایا جا حسین آقا نو اے خط دس دے کہ انج انج دے خط پہ اوندے نے جدوں میرے امام علی مقام نو یقین ہو گیا پکا پتہ چل گیا وے کہ اے لوگ انہاں نو اگرچہ خون دیاں ندیاں بہانیاں پیون اے خون دیاں ندیاں بہا دیون گے پر اے بیعت ضرور لینی چاہندے نے میرے امام علی مقام نے اپنے اہل خانہ نو اکٹھیاں کیتا ہے گھر والیاں نو اکٹھیاں کیتا ہے پر میں سارے آ جاؤ سارے آ گئے نے پر میں ہن مدینہ چھوڑن دا ویلا آ گیا جے مدینہ طیبہ سن چھڈنا پوے گا حضور کیوں آقا حسین وجہ کیے پر میں یزید تو اگر ندیاں خون دیاں بہانیاں پہ جاون او بہا دے گا او ہر قیمت ساڈے کولوں بیعت لینا چاہندا ہے لہذا اسی دی بیعت نہیں کران گے میرے امام علی مقام نے اپنے اہل خانہ نوں فرمایا سارے تیاریاں کر لو تیاریاں وچ مشغول ہو جاؤ مدینہ چھوڑن دا ویلا آ گیا جے پھر حسین آقا فرماندے نے سیدہ زینب جی بھائی جان آقا حسین حکم ہوئے حضور کی حکم ہے میرے حسین آقا فرما دینے بین آیا نانے دے روزے تک چلیے جاندی وری آخری سلام نانے دے روزے تیرس کر لیے درود و سلام پر لیے نانے دے روزے تے عزیزان گرامی میرے امام علی مقام دے نال سیدہ زینب گئیاں نے نال خاندان ہاشمی دے چند افراد گئے نے میرے آقا دے روزہ انور تے چلے گئے نے جا کے درود و سلام عرض کیتا ہے میرے آقا حسین فرما دے نے نانا جی اجو حسین آیا جے جدلی سجدے لمبے کر دے رہے ہو نانا حسین آیا جے جدلی خطبہ چھوڑ دیں دے سو نانا مدینہ چھڑن تے دل تے نہیں کردا مدینہ چھوڑن تے دل تے نہیں کردا پر ویلا پر ویلا برایو کھائے نانا مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر
خدا کے دین کی خاطر، نبی کے نام کی خاطر میرے امام علی مقام دیا اکھا چوں آنسو آ گئے نے تے پھر بول کے آدھے نے سنیو نانا جی اج میری زاری آیا روزے تے میں جاندی واری، سنیو نانا جی اج میری زاری آیا روزے تے میں جاندی واری، نانا جان تواڈے روزے تے اج حسین آیا جے، نانا مدینہ چھڈنا پے گا۔ عزیزان گرامی المختصر میرے امام علی مقام نے نانا جان دے روزے تے سلام عرض کرن تو بعد میرے حسین آقا امی دے روزے مبارک تے چلے گئے جا کے اپنی ماں فاطمہ زہرا دے مزار پرنوار نو کلاوے وچ لے لے جبھا مار لے تے عرض کر دینے اماں جان اج او حسین آیا جے، امی جنوں قرآن پڑھ کے لوریاں دیندے رہے ہو، امی جنوں قرآن پڑھ کے سلاندے رہے ہو، درود پڑھ کے جگاندے رہے ہو، امی تڈے روزے تو اج دور پہ جانا وا، اماں جی دعا کریا جے۔ فرمایا آؤ بہنا سیدہ زینب بھائی جان ہون کتے جانا ہے؟ فرمایا بہنا ہون اپنے بھائی حسن دے مزار پرنوار تے بھی جاندی واری سلام عرض کر لئیے۔ عزیزان گرامی میرے امام علی مقام سب دے مزارات جاندی واری سلام عرض کیتا وے۔ المختصر گھر آ گئے نے، گھر آ کے میرے امام نے فرمایا اے گھر والے ہو میرے اہل خانہ جلدی نل تیاریاں وچ شروع ہو جاؤ، تیاریاں کر لو، صبح والے رسول دا قافلہ مدینے تو نکلے گا مکے چلا جاوے گا۔ اس 27 رجب والا دن ہے، 27 رجب نو جس رات میرے آقا کریم معراج تے گئے نے، ایک اور رات جدن نبی معراج تے گئے نے، 27 رجب دی ایک اور رات ہے جدن نبی دے نواسے نو مدینہ چھڈنا پہ آوے۔ عزیزان گرامی او کنیاں خوشیاں والی رات سی، ایک کنیاں غماں والی۔ فرمایا ایک اور رات ہے جری رات نانے دے جدو نانا جان اپنے رب دی بارگاہ اندر گئے نے، جا کے بارگاہ خداوندی وچوں رب نے بڑے بڑے انعامات نال نوازے ہیں، بڑیاں بڑیاں شاناں نال نوازے ہیں۔ ایک اور رات ہے جس رات میرے آقا کریم دا نواسا مدینہ چھڈ کے جا رہے آوے، میرے امام علی مقام عبادات وچ مصروف ہو گئے نے، اور سیدہ فاطمہ صغریٰ نو بڑا تیز بخار ہے، بلا آخر میرے امام علی مقام سرگی دا ویلا ہویا وے، اپنی بیٹی سیدہ فاطمہ صغریٰ نو حضرت ام المومنین ام سلمہ دے حوالے کیتا ہے۔ میرے امام علی مقام نکل پے نے، جدو قافلہ مکہ المکرمہ پہنچی آوے، قافلہ مکے پہنچے آوے، مکے والے انو پتہ لگ گیا آوے حسین آقا آ رہے ہیں، انہوں نے والہانہ استقبال کیتے، میرے آقا حسین دا استقبال کیتا ہے، بڑا ادب و احترام کیتا ہے۔ 4 مہینے میرے آقا حسین مکے وچ رہے نے۔ عزیزان گرامی کوفیاں نو خبر پہنچ گئی ہے، کوفے والے انو پتہ لگ گیا ہے حسین آقا مکے آ گئے نے۔